بابا بلھے شاہ فرماندے نیں کہ دل نوں لگ جان روگ تے کی کریے۔ واہ، واہ، واہ۔ کسے دی یاد چ اکھیاں رون تے کی کریے۔ واہ جی واہ۔ او سانوں تاں ملن دی آس رہندی ہر ویلے بلھیا، اگر یار ہی بھل جان تے کی کریے۔ واہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے بھائی ٹھیک ہوسو تے خیریت نال ہوسو۔ ساڈے اک بڑے پیارے بھائی، انہاں نے ساڈے واسطے ڈبہ اک بھیجیا ہے، اوہدے وچ پتہ نہیں کی چیز ہے۔ انہاں پہلے دسیا جیہڑا تسی پرینک کرنا ہے نا، تہاڈے پرینک دا مطلب ہے چیز میں گھلدا پیاں۔ تے تسی او ڈبہ اوہنے پیک کر تے سارا گھلیا، سامنے میرے ڈبہ آیا پیا ہے۔ تے ایہہ میں ان باکسنگ نہیں کرنی، اج ان باکسنگ کرانے میاں علی اکبر صاحب، او آندے پئے نیں، بکریاں شکریاں چرائی کھڑے نیں۔ تے میں کہیا چلو نالے ان باکسنگ ہو جاسی تے نالے تقریباً سورج ویکھ لو چھپدا پیا، تقریباً 15-20 منٹ رہ گئے روزے دی افطاری the time. تے ایہدی ان باکسنگ کر لینے آں تے نیکسٹ ولاگ وچ ایہدا جیہڑا پرینک شرینک جیہڑا بندے نے کرنا، او پرینک وکھاساں انشاءاللہ۔ آہ ڈبہ آیا پیا ہے تے ایہہ بھائی نوں وکھانے آں۔ پہلے سلام دعا ایہدے نال کرنے آں۔ السلام علیکم۔ آہ بھائی جان ویکھو، جیہڑا آپاں پرینک شوٹ کرنا، اوہدے واسطے بندیاں نے بھیجیا سامان شمان۔ تے رمضان رمضان کس طریقے نال تہاڈا گزردا پیا ہے؟ ماشاءاللہ جی، سوہنا گزردا پیا ہے۔ تے جیہڑے میرے بھائی بہن ویکھن والے نیں، انہاں نوں رمضان مبارک ہووے۔ ہاں، 10واں روزہ مبارک ہووے۔ 10ویں روزے دی تراویحاں اج مبارک ہون جی۔ 10واں روزہ صبح ہوسی جی۔ تے اللہ پاک سب نوں روزے رکھن دی آہدے حفظ و امان چ رکھے۔ تے آہ اک آپاں نوں بندے نے ڈبہ دتا ہے، اپنا دوست ہے، اوہنے آکھیا تسی پرینک جیہڑا شوٹ کرنا ہے، اوہدے وچ ایہہ ساری چیزاں، جیہڑے پرینک شرینک تسی شوٹنگ کرنی ہے نا، اسی چیز منگوانی ہے دراز توں، لیکن اوہنے آکھیا میرے کول پئی ہے، میں تینوں انشاءاللہ پیک کر تے دیساں۔ ایہہ تسی ویکھو کی ہو سکدا ہے، ایہدے وچ کیش ہو سکدی ہے، ایہدے وچ آپاں نوں ڈراون والی چیز ہو سکدی ہے، ایہدے وچ سپ ہو سکدا ہے نقلی، تے اوہدے حساب نال ایہدے وچ کی چیزاں ہو سکدیاں نیں۔ تسی آہدے جائزے نال اچا کر تے دسو نا۔ سپ یا کرلی شرلی ہو سکدی۔ ہور اس توں علاوہ کوئی اندازے؟ ہور ہزاراں چیزاں نیں، بچھو، سپ، چوہا۔ ہیں؟ چوہا شوہا یا کوئی ہور چیز ہو سکدی۔ اچھا جی۔ کوئی تے چیز ہے جی۔ اچھا جی، تسی وی ایندا اندازہ لا سکدے نیں کہ ایندے اس ڈبے وچ کی ہو سکدا ہے۔ سپ ہو سکدا ہے، کرلی، جیہڑی وی چیز دا تسی اندازہ لا سکدے نیں اس ڈبے دے وچ۔ تے مڑ اسی کرنے آں ان باکسنگ شروع کرنے آں۔ جاؤ یار مڑ پٹے۔ تے مڑ ایندی اسی ان باکسنگ شروع کرنے آں۔ تے بھائی ہور بکریاں شکریاں موڑی آون تے مڑ تہانوں وکھانے آں۔ تسی اتنی دیر ایندا اندازہ لا سکدے نیں کی چیز ہے تے کی چیز نہیں۔ تے بڑی مزے دی چیز ہے۔ مینوں اوہنے آکھیا یار تسی ولاگ شوٹ کرسو نا پرینک والا، تے بڑے انشاءاللہ مزے دے ولاگ بنسن، بڑا چس آسی۔ بس جلدی نال او آندا نا، پٹھے بھائی نوں چوا لے، بھائی زیارمن نوں، تے مڑ انشاءاللہ ایندی ان باکسنگ شروع۔ جی، اساں بکریاں شکریاں سارے ٹکا دتے نیں، ہن اینوں کتھے بہہ تے پٹیے؟ ڈبہ چاؤ ہاں۔ ڈبہ تے چا لے، چیزاں بھلدا پیا اللہ دے ولیہ، بڑا خرچہ ایندے تے ہویا۔ کتھے بہہ تے ہن پٹیے؟ اوتھے بہہ جانے آں اوتھے۔ چل آ جا مڑ، اوتھے چلدے نیں۔ تسی صرف اندازہ لانا یار، اسی رکھدے پئے آں روزے۔ اگے تہانوں پتہ ہے میرے ولاگاں دی آواز واہوا اچی ہوندی ہے، روزے نال زیادہ بندہ بول نہیں سکدا، پانی دی تریہہ لگدی اتھے۔ اگاں مڑ روزے ہوندے نیں، کم مڑ آؤٹ ہو جاندا ہے۔ اللہ دا شکر ہے، جنے وی روزے نیں سارے رکھنے نیں۔ 10-12 روزے جیہڑے پچھے گزر گئے، 9-10 گزر گئے، او سارے رکھے نیں۔ علی اکبر صاحب روزے رکھے نیں کونی؟ کی صورت حال ہے؟ نواں روزہ ہے۔ بکریاں ویکھو نا تنگ کردے نیں، اسے وجہ توں سانوں میں نا ڈبہ پٹن وچ بڑی مشکل ہوندی۔ جلدی نال ان باکسنگ کرو، اتھے بہہ تے بسم اللہ پڑھو۔ بس تسی اندازہ ہی لا سکدے نیں تہانوں۔ بسم اللہ پڑھ لے اچا کر تے۔ بسم اللہ پڑھ لے یار۔ بسم اللہ پڑھ لے یار۔ پڑھ لے، چل پٹ ہن۔ خیر ہووے اللہ دی۔ کیہڑا وچ دودھ ملائی تے نہیں کردا۔ ایہہ تاں ہن تھوڑے نکے سامنے آ جاسی، دودھ ملائی ہے یا کی بلا ہے۔ دودھ ملائی، چکن ملائی۔ ڈبے دے نال چنگی پیکنگ کیتی بھائی نے۔ جیویں کوئی دراز توں چیز منگوائی ہے، اس توں وی زیادہ بھائی نے پیکنگ کیتی، تسی چیک کر سکدے نیں۔ نہ، نہ، او نہ ہووے، انگریزاں دا دور والا کوئی خزانہ ہووے، او گفٹ۔ ہاں، ہو سکدا ہے بھئی انگریزاں دے دور دا انہاں کوئی سانوں خزانہ بھیج دتا ہووے، سونا ہو سکدا ہے۔ انہاں آکھیا چلو پینڈو ہوری تماشا شغل میلہ لا لون چار دن۔ میں تاں انہاں بابا خزانہ پٹے تے ولے مگر ساڈے پولیس لگی پھردی ہووے۔ خزانہ کدے چائی پھردے نیں۔ ایہہ ڈبہ کیہدا، ڈبہ کیہدا لایا نے؟ ایہہ ڈبہ ای چاہ والے کپ دا۔ تہانوں کدوں نگاہ آ گئی؟ آ ویکھو۔ اچھا جی، او جیہڑی چاہ والا ڈبہ، جیہڑا بجلی تے چاہ بناندا نا مشین، اوہدے ڈبہ لیا نے بھائی نے، کیونکہ او وی مڑ غریب۔ ڈبہ تو نا میں نا چاہ والا لیا ہے۔ جیہڑی آ بجلی تے چاہ نہیں بناندی مشین، اوندا ڈبہ ہے، مینوں تے لگدا ہے۔ اخباراں شخباراں سہ بیلی لائیاں۔ اخباراں بڑیاں لائیاں، ٹیپاں بڑیاں لائیاں۔ ہاں، ٹیپاں ویکھ لو تسی۔ ایں گھر پٹی آ دی آوے، ایں اتنا ٹائم ضائع کردے پئے نے۔ تقریباً روزے the time ہی تھوڑا رہ گیا، ایویں ٹائم ضائع کردا پیا۔ جلدی کر پٹ۔ او مائی گاڈ، ماشاءاللہ، وچ کی کی چیزاں ہن؟ وچ پیسے اج بابے قائد اعظم رکھے ہوئے ہن۔ بابے قائد اعظم دے پیسے نے۔ اس تو بعد مین چیز ساڈی آ ہے۔ مین چیز آ ساڈی ہے، اسی ہن اینوں وکھا نہیں سکنے۔ اسی ایندا پرینک والا ولاگ ولے شوٹ کرساں۔ بھائی نوں وی کونی پتا، نہ مینوں پتا ہے جیہڑی چیز اوہنے بھیجی۔ بس میری واٹس ایپ تے گل ہوئی، اوہنے آکھیا میں فلانی چیز بھیجساں تسی اوہدے، بس صرف میری واٹس ایپ تے گل ہوئی ہے۔ میں کہیا یار آ چیز میں نا دراز توں آرڈر کرنی ہے۔ اوہنے آکھیا بھائی جان، تہانوں پیسے کیوں خرچ کردے نے؟ کیوں تسی فضول خرچی دے شیطان دے بھائی بندے نے؟ میں تہاڈا بھائی علی جینا ہاں، مرا نہیں ہاں۔ تے ہاں، تسی کی آہندے پئے نے؟ آ جیہڑا جی، اوہنے ایہہ گل کیتی ہے کہ میں تہاڈا بھرا زندہ، مرا نہیں۔ مرا نہیں ہے، میں جینا، تہانوں خرچ کرن دی ضرورت نہیں دی۔ تے میرے ہوندیاں تسی چیزاں ہور چیز توں آرڈر کر تے منگواؤ بھائی، جیہڑی چیزاں میرے کول پئیاں نے، فضول پئیاں نے، تسی استعمال کر سکدے نے۔ آدھے جیہڑے ولاگ شلاگ بنانے نے، اوہدے چ لا سکدے نے۔ اچھا جی، آ جنا وی گند شند پئے نوں آ تے کنجو، کلوز کرو۔ جلدی کرو، جلدی، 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 جلدی۔ اوہنے گل کیتی، جیہڑا تساں آدا خون پسینہ لا تے پیسے کمائے نے، اوہی جیب چوں اگر تسی شے تے کڈھ تے لاسو۔ ہاں، اوہنے اگر تسی تکلیف ہوسی۔ اگر تسی ایہہ نا اس توں ولاگ بنا لو نا، اگر تہاڈا دل چاہوے کسے ہور بھائی نوں وی تسی ایہہ دے سکدے نے۔ ایہہ ساڈا پیک ہو تے آیا چائنا وچوں، چائنا دے وچوں آیا۔ دیکھو نا، چائنا دے بندے سارے، تصویراں چائنا دے لگی ہوئیاں نے۔ چائنا دے وچوں آیا ہے کہ پاکستان وچ؟ نہیں، نہیں، چائنا دے وچوں نہیں آیا، پاکستان دے بندے نے پیکنگ پاکستان نے کیتی ہے۔ تے جلدی انہاں نوں پیک کر تے سائیڈ تے سٹو، جلدی کرو، جلدی، جلدی۔ گند نہیں آپاں پھیلانا، آپاں پاکستان دی صفائی کرنی ہے انشاءاللہ۔ آدا ماحول نوں صاف ستھرا۔ آدھے علاقے دی کار لئی دیتی بڑی، پاکستان دی گندگی انجن نوں گل کردے نے۔ بس مڑ میاں ماحول صاف رکھنا۔ اگر پاکستان دی گندگی انجن لگ گیا سو تو پوری زندگی تہاڈی نے۔ میاں صاحب، صاف ستھرا ماحول رکھنا، ایہہ وی ادھا ایمان ہے۔ آدی صفائی رکھنا، ایہہ وی ادھا ایمان ہے۔ آدی تے تسی گل کرو نا، تسی علاقے دی۔ توں تے آپ 10 دناں بعد نہانا، سانوں گلاں کرنا ہن آ تے۔ میں دوئے دن نہاتا یار، ایں کھچ کے مرے کھانا۔ نہیں، مینوں تاں کوئی نہیں نظر آ رہا پیا۔ رمضان دے وچ ہو سکدا توں مہینے بعد نہاویں، ہو سکدا توں عید والے دن نہاویں، اس توں پہلے توں نہاویں نہ۔ تیرا کی پتہ، مینوں تاں کوئی نہیں تیرا پتہ کہ توں روزانہ نہاندا ہوویں۔ تہاڈا رنگا بھرا ولے، تہاڈا بھائی روزانہ نہا دھو تے اکیڈمی جاندا ہے، کدے دل کیتا تے نہا لیا، نہ کیتا تے نہ نہاتے۔ تیرے رنگے بندے سانوں پتہ، توں آہنا سی عید تے ہک دے کٹھا نہا لیساں۔ تے اس پہلے کیا ایویں پانی وی گول کرنا، صابن وی۔ اچھا، دوسری گل، اگر ایہہ صابن لاوے نا جسم تے، تے جیہڑی جھگ شگ ہوندی، او سارے منہ شونہہ تے مل لیندا ہے۔ باقی ایں کوئی نہیں، صابن دا بڑے صرفہ کردا ہے، بڑا اچھا بچہ ہے، خرچہ زیادہ نہیں کردا، بڑا بڑا اچھا بچہ ہے۔ اچھا جی، ہن ٹائم رہ گیا تقریباً 10 منٹ، اینوں میں لے جانا گھرے۔ بس تہانوں باکس وکھا دتا، تسی باکس گیس کرنا کی چیز ہے، کی چیز نہیں۔ کیوں بھائی جان؟ ہاں جی۔ تے ولاگ نوں ایتھے بند کر دے، تسی آپ ہی کر دیو۔ اچھا جی، امید کرنے آں کہ تہانوں اج والا ساڈا چھوٹا موٹا ولاگ پسند آیا سی۔ پسند آوے تے ویڈیو نوں لائک، چینل نوں سبسکرائب۔ ملساں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔